ਸਾਰੀਆਂ ਕੌਮਾਂ ਨੇ ਜਿਹੜਿਆ ਗੁਨਾਹ ਕੀਤੇ, ਅਸੀਂ ਰਲ ਕੇ ਉਹ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਕਰੀ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਪਰ ਸਾਡੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਨਹੀਂ ਬਦਲਦੀਆਂ, ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਨਹੀਂ ਹੋ ਰਹੀ, ਸਾਡੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਨਾਜ਼ਲ ਨਹੀਂ ਹੋ ਰਹੇ, ਅਸਮਾਨ ਦੇ ਉੱਤੋਂ ਚੀਖਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਨਹੀਂ ਆ ਰਹੀਆਂ, ਖੂਨ ਨਹੀਂ ਵਹਿ ਰਿਹਾ, ਕਿਉਂ? ਇੱਕ ਯਾਰ ਉਹ ਮੈਂ ਦੁੱਧ ਲੈਣ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਯਾਰ 2 ਕਿਲੋ ਦੁੱਧ ਦੇ ਦੇ, ਤੇ ਉਹ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿੰਨੇ ਵਾਲਾ ਲੈਣਾ ਜੇ? ਏਡੇ ਪੱਕੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਕਹਿੰਦਾ ਕਿੰਨੇ ਵਾਲਾ ਲੈਣਾ ਜੇ? ਯਾਨੀ ਅੱਗੇ ਦੁੱਧ 'ਚ ਪਾਣੀ ਪਾਉਂਦੇ ਸਨ, ਹੁਣ ਪਾਣੀ 'ਚ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਦੁੱਧ ਪਾ ਲੈਂਦੇ ਨੇ, ਹੈ ਦੁੱਧ 'ਚ ਪਾਣੀ ਇਹ ਕੌਮ ਪਾਈ ਜਾ ਰਹੀ, ਸੂਦ ਖਾਧੀ ਜਾ ਰਹੀ, ਝੂਠ ਬੋਲੀ ਜਾ ਰਹੀ, ਨਮਾਜ਼ਾਂ ਛੋੜੀ ਜਾ ਰਹੀ, ਸ਼ਰਾਬ ਵੀ ਪੀਤੀ ਜਾ ਰਹੀ। ਜਵਾਬ ਕੀ ਆਇਆ? ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ صلاه والسلام على قائد البر المحجلين وآله الطيبين الطاهرين وصحابه اجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان الله ليعذبهم وأنت قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਇਨ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਮਿਲਾਦ ਸ਼ਰੀਫ ਦੀ ਮਹਿਫਲ ਨੂੰ ਇਤਨੇ ਖੂਬਸੂਰਤ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਕਰਵਾਉਂਦੇ ਆ। ਇਹ ਗਲੀ, ਇਹ ਰਸਤਾ, ਯਕੀਨੀ ਤੌਰ ਤੇ ਇਹ ਬਸਤੀ ਬੜੀ ਖੁਸ਼ਬਖਤ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਹਰ ਸਾਲ ਇਤਨਾ ਹਸੀਨ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਤੇ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਦੇ ਵਿਹੜੇ ਤੇ ਬਨੇਰੇ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਵਿਹੜਿਆਂ ਤੇ ਬਨੇਰਿਆਂ ਤੇ ਡੇਰਿਆਂ ਨੂੰ ਸਦਾ ਸ਼ਾਦ ਤੇ ਆਬਾਦ ਰੱਖੇ। ਕੋਈ ਮੈਨੂੰ ਪੁੱਛੇ ਕਿ ਆਸੀ ਸਾਹਿਬ ਮਿਲਾਦ ਕਰਾਵਣ ਨਾਲ ਹੁੰਦਾ ਕੀ ਹੈ, ਤਾਂ ਮੈਂ ਉਹਨੂੰ ਕਹਾਂਗਾ ਕਿ ਇਹ ਦੇਖੋ 13 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਲਾਦ ਕਰਾਉਂਦਿਆਂ, ਇਹਨਾਂ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਦਾੜੀਆਂ ਨਹੀਂ ਸਨ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਨੇ ਮਿਲਾਦ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਤੇ ਅੱਜ ਉਹਨਾਂ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਿਹਰੇ ਤੇ ਦਾੜੀਆਂ ਸਜਾ ਲਈਆਂ। ਇੱਥੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿ ਲਿਆ, ਇਹਨਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਦੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਕਰੋ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਚਿਹਰੇ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੁਨਤ ਦਾੜੀ ਵੀ ਸਜਾ ਲਈ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਕੀ ਅਤਾ ਕੀਤੀ ਕਿ ਇਹ ਉਹ ਨੌਜਵਾਨ ਨੇ ਜਿਹੜੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਂਦੇ ਨੇ। ਕਿਸੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕੋਈ, ਕਿਸੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕੋਈ ਹੈ, ਪਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਪਹਿਚਾਣ ਅਤਾ ਕੀਤੀ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਲਾਦ ਸ਼ਰੀਫ ਮਨਾਉਂਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਇਹਦਾ ਬਿਹਤਰੀਨ ਸਿਲਾ ਔਰ ਜਜ਼ਾ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ,
قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جز پڑھنے دا شرف حاصل کیتا. اج میرا دل کرتا ہے کہ میں تانوں نبی کریم علیہ السلام دے وجود مبارک دی برکت سناواں کہ اللہ نے نبی دے وجود نو کیسی برکت عطا کیتی ہوندی ہے. اج وجود نبوت دی برکات اے اج دا میرا عنوان ہے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اس آیت مبارکہ دے شان نزول وچ علماء نے لکھیا کہ ایک دن نبی کریم علیہ السلام مکہ المکرمہ دی گلیے چ جا رہے. ابو جہل نبی کریم علیہ السلام نو مکہ دی گلی چ ملیا تو کہن لگا کہ محمد تہاڈا دعویٰ کیے. فرمایا میں اللہ دا آخری اور سچا نبی بن کے آیا. ابو جہل بڑا ہٹ درم بندہ سی. مکہ دا ایک نوجوان سی مگر نبی کریم علیہ السلام دے نال ایدا بڑا بغض سی. چونکہ ابو جہل دا اصل نام عمر بن ہشام ہے انہوں ابو جہل اس واسطے کیا جا رہے کہ نبی کریم علیہ السلام دی عظمت نو نہ پہچان سکیا. عرب دے اندر جڑے چند پڑھے لکھے نوجوان سن انہاں چ ایک ابو جہل بھی سی مگر نبی کریم علیہ السلام نے دس دتا کہ اے پڑھیا لکھیا ہون دے بعد بھی ابو جہل یعنی جہلاں دا باپ ہے تے جہالت دا باپ ہے. نوجوانوں انسان کتنا بھی پڑھیا لکھیا ہوئے جی ان مصطفیٰ کریم دی پہچان نہ ہوئے بڑا عربی دان ہوئے بڑا عالم ہوئے مگر ان نبوت دی پہچان نہ ہوئے وہ جاہل ہوتا ہے. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کیتا تے پتھراں نے کلمہ پڑھیا. جانوراں نبی کریم علیہ السلام دی نبوت دی گواہی دیتی. درختاں نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے حکم من کے میرے نبی دی نبوت دے اعتراف تے اعلان کیتے. پر ابو جہل انسان ہو کے رسول اللہ دی عظمت نو نہ سمجھ سکیا. معجزات دیکھ کے حضور علیہ الصلوۃ والسلام دی نبوت اور حقانیت نبوت نو نہ سمجھ سکیا تو اسلام نے انہوں نام دیتا ابو جہل. فرمایا اے جاہل اے جاہلاں دا باپ اے. کیوں نبوت نو نہیں پہچان سکیا؟ یاد رکھو جیڑا جتنی جلدی نبی پاک دے قرب وچ آیا انہوں اونی جلدی نبی پاک دی پہچان ہو گئی. تاریخ اور سیرت پڑھ کے دیکھو جنہوں نبی کریم علیہ السلام دا جتنا جلدی قرب مل گیا اور جتنی جلدی جڑا نبی پاک دے قریب آ گیا وہ اتنی جلدی نبی پاک دے ایمان لے آیا اتنی جلدی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انہوں نبوت دا فیض اور نور ملنا شروع ہو گیا. ابو جہل ایسا بدبخت انسان ہے کہ انہیں نبی پاک دے معجزات اپنی اکھاں نال دیکھے مگر اللہ کریم نے اودی فطرت دے اندر ایسی چیز رکھ دیتی کہ وہ نبی پاک دی نبوت نو تسلیم نہ کر سکیا نہ مان سکیا. ابو جہل میرے نبی دا نبوت اعتراف اور اعلان مان نہ سکیا مگر کردار دی جدو گل آئی تے اخنس بن شریق ابو جہل دا بچپن دا یار سی انہیں پوچھیا ابو جہل نو کہ تیرا محمد دے بارے خیال کیے تے کہن لگا جی سچی پوچھیں تے محمد دے بارے میرا خیال اے وے کہ محمد سچا ہے تے میں جھوٹا ہاں. یعنی کہ او نبی پاک دے کردار دے وچ کوئی عیب نہ نکال سکیا اونج میرے نبی دی مخالفت کر دے. کون ہے دیوالی نو گلی چ ملیا تے کہن لگا محمد جے تو نبی ہے سچا نبی بھی ہے نا تے میں تینوں نہیں مندا اپنے رب نال اج اس بات دا اعلان کر کہ اپنے رب نو اے کہہ کہ تیرا رب میرے تے عذاب نازل کر دے وے اگر تو سچا نبی ہے تے میرے تے پتھراں دی بارش کروا. ابو جہل چیلنج کر دیتا میرے نبی نو کہن لگا جے سچا نبی ہے تے میرے تے پتھراں دی بارش کروا میرے تے عذاب نازل کروا. نوجوانوں کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے اپنے رب نال رابطہ کیتا تے عرض کیتی یا اللہ اے کہندا جے سچا نبی ہے تے میں تینوں پھر بھی نہیں مندا میرے تے پتھراں دی بارش کروا تے میرے اوپر عذاب نازل کروا. اتوں جواب کی آیا اللہ نے رجا فرمایا فاؤتر علینا حجارت من السماء ابھی اتنا بعذاب علیم وما کان اللہ لیعذبہم وانت فیہم. پروردگار نے فرمایا قبلی والے آؤ ایدیاں کرتوتاں تے ایجدیاں نے دے تے پتھراں دی بارش کر دے واؤ ایدے تے میں عذاب نازل کر دے واؤ. فرمایا فاؤتر علینا حجارت من السماء ابھی اتنا بھی عذاب علیم وما کان اللہ
ربهم وانت فيهم پروردگار نے فرمایا کملی والے آؤ ادھے تے مہادات نازل کر دے آؤ ادھے تے ماں پتھروں دی بارش کر دے آؤ پر کملی والے آ تیرے ہدیاں جے مکے تے پتھراں دی بارش ہو گئی تیرے ہدیاں بھی جے عذاب نازل ہو گئے فرمایا سنیا تیری رحمت دی چٹی چادر تے داغ لگے جانا ہی اللہ نے فرمایا کملی والے کرتوتاں دے انج دیاں نے ادھے تے ماں پتھراں دی بارش تے عذاب نازل کر دے آؤ اللہ فرمایا کملی والے آ پر کیویں کر دیواں ایدے ول ویکھاں کہ تیرے ول ویکھاں نو جوان لاہور دے رہن والے قرب جمار دے آنے والے شیخو پورا تو تشریف لے کے آنے والے ہو پتہ چلیا پچھلے نبی آندے رہے عذاب ٹل دے نہیں کملی والا آ گیا عذاب آندے ہی نہیں کتنے بھی گناہ کر لین قیامت نو بھگت لواں گے تیرے ہوندے میں عذاب تے نازل نہیں نہ کرنا آ جڑا عذاب نازل نہیں نہ ہو رہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا رب نو تیری میری پرواہ نہیں اوتے اللہ حسام دے اوتے بے نیاز ہے اونوں کی دی پرواہ ہے او کسے دی پرواہ نہیں کردا پر آ جڑی پرواہ پیا کردا ہی نا اے محمد دے مکھ دی خیرات تے اودے حسن دی زکات ہے او دے حسن دی زکات ہے کہ رب عذاب نازل نہیں کردا پچھلیاں قوماں نے ایک گناہ کیتا اللہ نے کسے نو بندر بنا دیتا کسے تے آندھی تے طوفان دا عذاب آ گیا کسے تے خون دا عذاب آ گیا کسے تے پتھراں دی بارش ہو گئی رب نے کسے دی شکل بدل دیتی راتوں رات سوتے ہی سو گئے کئی طرح دے عذاب نازل ہوئے او ساریاں قوماں نے جڑے گناہ کیتے اسی رل کے او سارے گناہ کری جانے ہاں پر ساڈیاں شکلاں نہیں بدل دیاں پتھراں دی بارش نہیں ہو رہی ساڈے تے عذاب نازل نہیں ہو رہے آسمان دے اُتوں چیخاں دی آوازاں نہیں آ رہیاں خون نہیں بہ رہا کیوں ایک یار دے نام پیچھے فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم میں اگے بھی یہ واقعہ سنانا اج پھر سنا دے با موضوع دے مطابق کہ بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن یہودی مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ ہفتہ یہودیاں دی عید دہاڑا اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہے نوجوانوں ادھر مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن یہودی جدو دریا دے کنارے گئے تے ویکھیا انیاں مچھلیاں تے منہ چ کانی چ کڈ کے دکھا دیاں نے تے مچھیرے دے دل ڈول دے نے تے انہاں نے اپنے بابیا تے بزرگاں کول بیٹھ کے مشورہ کیتا کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سیانے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن دریا چ مچھلیاں انہاں نالیاں دے ذریعے جدوں ٹینکیاں چ آمڑ گیاں تو ٹینکیاں بھر جامڑ گیاں تے اتوار والے دن پکڑ لواں گے بے عین ہی اس طرح ہویا کہ نوجوانوں مچھلیاں انہاں دے ویڑیاں تک آ گئیاں جدوں اتوار نو پکڑن لگے تے او جڑے رب دے حکم نال مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال مچھلیاں واپس چلی آ گئیاں اللہ نو قدرت نو جلال آیا کہ انہاں میری حکم ادھر لکھی تھی انہاں میری گل نہیں منی اللہ نے رضا فرمایا کونو کی رضا تن خاصی پروردگار رشا فرما بندر بن جاؤ انہاں دی شکلاں بگڑ گئیاں انہاں دے وڈیرے خنزیر بن گئے نوجوان بندر بن گئے نوجوان ایک گناہ کیتا مچھلیاں پکڑ لیاں اللہ نے رضا فرمایا فرما کونوں کی رضا تن خاصی پروردگار نے فرمایا بندر بن جاؤ انہاں دی شکلاں بگڑ گئیاں نوجوان جد کم تو گھر آ جاندے ہو شام ویلے اپنے کمرے دے آئینے دے سامنے کھلو جایا کرو اپنی اکھیاں بند کر کے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا ہوں میں بڑے پج کیڑے گناہ پیا کرنا ہوں ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ جے تیری شکل نہیں بدلی پھر محمد درود پڑھیا کر کیونکہ رب تیرے منہ ول نہیں ہوں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا مردا
دائی پتہ چلیا او لحاظ جے پیا کردا ہے تے یار دے چہرہ انور دا پیا کردا ہے جے ساڈے گناہاں تے آئیے تے اسی دودھ وچ پانی نہیں پاندے او میں جدو پہلے اپنے پرانے گھر رہندا سا نا تے ایک دن گھر والے کہنے لگے کہ حضرت صاحب وہ گھر بچہ کوئی نہیں تھے مہمان رہے نے دودھ لے آ دیو وہ میرے گھر دے سامنے دودھ والی دکان وہ میں دودھ لینے گیا تھے میں انہوں آکھا یار 2 کلو دودھ دے دے تو وہ میرے کہنے لگا کنے والا لینا جے ایڈے پکے مسلمان نے کہندا کنے والا لینا جے یعنی اگے دودھ وچ پانی پاندے سن ہن پانی وچ تھوڑا جا دودھ پا لیندے نے دودھ وچ پانی ایک قوم پائی جا رہی سود کھادی جا رہی جھوٹ بولی جا رہی نمازاں چھوڑی جا رہی شراب بھی پیتی جا رہی پر شکل نہیں بدل دی پتہ لگے رب تیری شکل وال نہیں پیا ویکھدا وہ یار دے چہرے وال پیا ویکھدا وہ اپنے یار دے چہرے وال ویکھدا وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ فرمایا سونیا تو وسدا انہاں وچ ہوویں تے عذاب بھی آ جائے تے سونیا تیرے رب نوں تیرا پیار اینا کہ ماہیا ہن تیرے ہوندے عذاب تے نہیں نہ بھیجنے 15 صدیاں بیت گئیاں اج بھی عذاب نہیں آ رہے ہن میرا دل کردا میں اس گل دا ترجمہ حضرت پیرے باہو کولو نہ کروا کے دیواں بے مرشد چپ رہے جدا مرشد مولا علی ہے نا وہ بندہ بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو مینوں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرا چ بیٹھا دو رل کے چلاؤ بھائی دو رل کے مینوں تواڈے تو بھی بڑا یقین بلکہ بہت یقین تسی بھی چلاؤ نال ہاتھ رکھو تسی کیونکہ اے انہاں واسطے نواں ہوندا تواڈے لئی تے ماشاءاللہ روز دا کام ہے آر باندے سلطان نے فرمایا وے بسم اللہ اسم اللہ دا اے وی گانا بھارا او نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا او حد بے حد درود نبی تے کے دعوے دے اسارا او میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا